السلام علیکم، کی حال اے سارے بھراواں دا؟ تکڑے ہووگے، راضی بازی ہووگے۔ اج اسی گل کروں گے کہ چڑھدے پنجاب والے کساناں دی کہ مودی ڈکی بندا ساریاں نوں، اوہدے بل جیہڑے دتے ہوئے سی ترائے، مارو نیتیاں ہنگیاں مودی دیاں۔ اوس آکھیا جی کساناں دی جیہڑی زمیناں ہنگیاں ساریاں نپ لویے، امبانی اڈانی خاندان نوں دے لویے۔ اسی آپدے اوہناں کساناں بھراواں دے حق چ آواز چاؤندے پئے آں جیہڑے دلی دھرنے تے بیٹھے ہوئے نیں۔ 2 مہینیاں توں ٹھڈ چ پالے چ مردے پئے نیں اوتھے، پر اس حکومت نوں کوئی احساس کوئی نہیں ہیگا کہ اوہ کسان ہے جن دے پلوں سارے ملک دا ڈھڈ بھردا ہے، کابل تک جیہڑا کھاون نوں کنک دیندا ہے، اوہناں نوں ایہہ مردے پئے ہنگے۔ اسی ایدوں لہندے پنجاب والے جتنے کسان ہنگے، پنجابی ہنگے، سارے آپدے چڑھدے پنجاب والے کساناں دے حق چ نعرہ مارنے ہنگے، اوہناں دے حق چ دعا کرنے ہنگے، اللہ پاک ایہناں نوں سفل کرے، جت اوہناں دی ہووے تے جت کے آپدے گھر نوں آون۔ ٹھڈ چ بیٹھے نیں، لنگر پانی اوتھے ہی کردے پئے نیں۔ باقی ساڈیاں جیہڑیاں اوتھے بیبیاں بھیناں بیٹھیاں ہوئیاں ہنگیاں، اوہناں نوں ساریاں نوں سلام ہے ساڈا، کساناں نوں سلام ہیگا کہ اللہ پاک ایہناں نوں ہمت دیوے، حوصلہ دیوے تے اس مودی نوں تھوڑی شرم کرے آئے۔ جے تہاتوں نہ قابو آؤندا، ایہنوں آرام بارڈر تے گھلو، اسی ایہناں دا مک لینے آں کہ پاکستان، لہندے پنجاب والے پنجابی۔ گھرایا صاحب بولو۔ السلام علیکم، چڑھدے پنجاب والے ساریاں نوں السلام علیکم۔ ایہہ مودی جیہڑا ہیگا، ایہنوں اللہ دے حکم زیر کرو اور اسی تہاڈے نال ہنگے لہندے پنجاب والے۔ دوسرے نمبر تے اگر تہاڈے کول نہیں جھلیندا تاں اوہناں نوں بارڈر گھلاؤ، اگوں اسی ایہنوں جیہڑا نا چنگی طرح سواد دے کے گھلاؤندے ہنگے۔ اسی تہاڈے نال ہیں ہر ٹائم، ساڈیاں دعاواں تہاڈے نال ہن، ساڈے جذبات تہاڈے نال ہنگے۔ اک ہور گل ہے، سانوں کل پتہ لگیا کہ ایہناں دی میٹنگ ہوئی ہے کساناں دی تے سینٹر سرکار دی، تے کساناں ایہناں دا ٹکر وی کوئی نہ کھادا تے ایہناں دے برابر جیہڑا بیٹھے وی کوئی نہیں ہنگے۔ اس گل تے سانوں سلوٹ ہے کہ تسی آپدی گل تے آپدے کھڑے ہو، سٹینڈ ہو تسی۔ سانوں اس گل دی بڑی خوشی ہوئی کہ تساں اوہناں دا ٹکر وی کوئی نہ کھادا، اوہناں دی گل وی نہیں منی تے آپدے جیہڑے ترائے بل ہنگے اوہ واپس کراون تے اوتھے اڑے ہوئے ہوگے۔ اس گل تے ساڈا سلوٹ بندا تہانوں ساریاں نوں۔ باقی پنجاب دے پنجابی کسان، ہریانے دے کسان تے راجستھان دے جتنے وی آئے ہنگے، سارے ساڈے بھرا ہن۔ بھرا ہنگے، ہن ساڈیاں دعاواں تہاڈے نال ہنگیاں۔ نہیں، اسی ہر جگہ کھڑے اوہناں دے نال۔ ہاں، اوہناں دے پچھے اسی حاضر ہاں۔ ساڈی دعا، اوہناں نوں اللہ پاک سفل کرے، سرداراں نوں، تے دوسرے نمبر دے اُتے جیہڑے وچارے ٹھنڈ وچ بیٹھے نیں، مودی حکومت نوں چاہیدا اوہناں دے بل آپدے واپس لوے تے کساناں دے نال کھڑا ہووے۔ کسان پاکستان دا ہووے یا انڈیا دا، ایہہ ریڑھ دی ہڈی گنیا گیا اوہناں وچ، دوسرے معیشت دے وچ۔ تے ساڈی تے دعا، اللہ پاک اوہناں نوں، کساناں دے، اوہناں دے بل جیہڑے واپس آ گھابریا نہ، تکڑے رہو، تھک کے تکڑے رہو، تکڑے رہو یار۔ مار اگے۔